الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على من لا نبي بعد وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الهادين المهديين وأولياء منته الكاملين وعلى الراشدين المرشدين أجمعين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت آمنت بالله صدق الله مولانا العلي العظيم وبلغ رسوله النبي الكريم الأمين ونحن على آثاره لا من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين قال الله تبارك وتعالى في شأن حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله مرا جدو سردار
لاش مدنی دے قدمان چپی ساری حمدہ ساری سلامہ ذاتِ کی بریان جللہ والا دلائق لے دروتہ دے ہاں سلامہ دے بطرے زہرہ دے کعبہ کعبہ دے کعبہ خطرِ رسول مولا اکنی مدنی تاجدار حبیب پروردگار شافعِ روزِ شمار جنابِ احمد مصطفیٰ سیدنا مولانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آدی بارگاہِ عالیت پیش کرنے کے بعد صدرِ نافل حضرت العلامہ مولانا الحافظ قاری محمد طاہر صدیقی صاحب جی کا مجتبہ قائد محفل جناب عزیزم مقرنی و مقرنی حضرت علامہ مولانا الحافظ قاری محمد اکمل جلالی صاحب رحمت برکاتہم العالیہ مہمان خصوصی اور صدر محفل جناب عزت آپ جناب پیر طریقے تنور شریعت پیر محمد شاہد نصیر نشاہی قادری اور حلقہ اعمام یاران طریقت عشق و محبت معزز اور محترم سامعین و حاضرین بانی محفل عزیز منور حسین عزیز محمد انصر شمسی اور عزیز منور شمسی انہوں نے وساطت دے نال تہاڈی دوستاں دی زیارت شرف حاصل پچھلے سال بھی الحمدللہ شمس آباد شادی والا اپنی سرکاری دوال حسن سرمانہ ذکر خیر دیتا اور عزیزم کی محبت کی کنہ پھر سانو استحاد پارٹی زیارت تک موقع تھا زیارت کے موقع بڑے مشکل بڑی یا ڈھیل تاکہ دور یا محبتہ ہو کہ پھر کدی جا کے وصل نصیب ہوتا ہے ورنہ ہجر اور ہجر ہی ہوتا ہے فراق اور فراق لیکن اتنے کے اندر میں نے تھوڑا جیا افسوس ہے کہ فیصل آباد کو مارو مار کر کے اسی حاضری کی خدمت ہو تے فون تے سی کہ جلدی پہنچو تے کتے رہ گئے تے کیوں اجر تک نہیں آئے جدو اسی آئے تے پھر ایو میں دے اللہ کھانا حضرت خواجہ غلام فرید گھوٹ بکھڑ دے گھوٹ نے بڑی خوبصورت گل کی تھی انہیں فرمایا ہون عشق وجائم چس بھی یا لکھوار یا سوالی بس بھی یا اور ماحول اس قدر ہویا پہ کہ جس طرح کسی نے بڑی خوبصورت گل کی تھی حضرت انہیں فرمایا سی کہ بس وہ عشق جیبر جو گیا بس وہ عشق جیبر جو گیا سانو مار چھنی چھا اسی ماہی ماہی کو بھلے تیرا اچھا کر جانا رات کافی بیت چکی ہے اور شہر گجرات گجرات شہر میں نے سمجھ کے تو سہر سنو کتنا سمجھے ہیں جو اس گجرات شہر کے نام میری لگن اور محبت ہے اس کی وجہ صرف اور صرف ہے کہ اے اللہ دے ولیاں دی دھرتی ہے حضرت کعبہ والی سرکار حضرت سید الحاشہ دریائی محدث نیک آبادی سید ولایت شاہ مولانا شاہ
اور مفتی پاکستان مفسر شہید حضرت العلامہ مولانا مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ تعالی آپ ان مقدس ہستیاں کا شہر اور بڑی تاریخی محبت کی داستان بھی اس شہر کے نام منسوب ہے وہ تھی سارے چار سونی کا شہر ہے سارے سونے محبت کی کڑی مٹی ہے محبت بارے لوگ نے علماء بھی کافی دیر کے لوگ تاہم بن کے امتحان بھی لین دی پوزیشن اس بیٹھے ہیں میں بھی چاہ رہا کہ میں اپنی گفتگو کو گائے بائیں زیادہ نہ لے جاؤں سیدھا سیدھا چل وے بولیا سجے کھبے کیڑی گل وے بولیا سیدھا سیدھا چل وے سبحان اللہ سبحان اللہ قرآن کریم کی آیت مبارکہ تو پڑھی ہے تو سوچتے ہو گے کہ محفل میلاد ہے کہ حضرت دے موضوع موت کیوں میں دسنا چاہنا وا کہ میلاد کی فکر ہی ہے موت کس چیز کا نام موت کی ہونی چاہیے حضرت کوئی تھوڑا جا نال نہ ریا میں کدھر میں کوشش بھی نہیں کی سانو وڈے بننے کا چاہ بھی سانو تو بلے شاہ قصوری نے سبق دیتا ہے کچھ شریف کا سید چل کے آیا انہیں پوچھا کون تے بلے شاہ فرمایا پچھلی ویڑے عمر کا پچھلا ویڑا ہو یا محفل کا پچھلا ویڑا ہو ہوں یہ ہوتا ہے بگڑیا ہوں سنیا میں مرزا یار پھر حضرت صاحب محفل بھی ویلی آپ بھی ویلے تو پھر اس آگے گلیا ہوں سدیا میں مرزا یار سبحان اللہ لہذا حضرت تھوڑا جی نے کھولی میں گھٹ بولنا ہے یہ بات بولے ہاں ماشاء اللہ صلی اللہ علیہ وسلم میں عرض کرتا وڈا بن دا شوق کوئی نہیں جڑا اچا ہوتا ہے آر بکھڑی بھی ایسا فرمے دے رہے ہیں کہ جن نے اچا نام دھرایا چلے دے وچ سڑیا جن نے اچا ہم میری سادیا جی گلا نے میٹا مولوی شولوی کوئی نہیں نہ میں گڈا نہ ما پا ما حال لگے تے گل ہے کہ جگ گئی تے جگ گئی نہ لگی تے نہ سہی بیٹی مینوں ٹینشن کدی نہیں آئی اس گل دی میں تقریر چنگی ہوے تے واہ واہ ہو جاوے تے بلے بلے ہوے تے پھر بڑی تقریر ایسی لگے کہ تا 20 50 ہور میں سناؤ اس چیز نوں شریف کا گھوڑا کھڑا کیا بلے شاہ بلے شاہ پوچھا جناب کی تاریخ اونے اپنے بس اچھے ساڈی ذات نے اچھی اسی اچ شریف کے نہیں تھے عقل ہو گئی تے رب پہچانے اسی مڑ مڑ تینوں نہیں دیا بلے شاہ نے اپنے بارے کیا کیا واہ واہ اسی قصوری ہو ساڈا نام قصوری اسی وچ قصور دے رہے ہیں سبحان اللہ قصور مت قصور مت ضلع گجرات دا ہویا قصور مت
ایک تا نائی سی پر خالق نے اندر دی دنیا دتے سی روحانیت دتے سی اونے اپنے نفل نے جوڑ کے نا کئیوں دے برکات چھڑے تے کئیوں نوں سیدھی اندر بابا قصور معصور چھڑیا جے نا اجے بابا قصور معصور بہت نا بندہ پر حال اے عشق محمدی کی ہو نصیب ہو جاوے تے پھر اندر روشنی ہو جاوے اندر روشنی روشنی سمراد علی السلام قرآن کریم کی بڑی معروف سی آیات مبارکہ ہے جنوں میں تلاوت کیتا ہے ذرا توجہ کری ماحول پڑھدا پیا توجہ ہے نا سین بڑھ سے گل سن لا ذرا گل سن لے میں تھوڑا جا وقت لگا زیادہ لمبے چوڑے امتحان جی میں تھوڑا بالکل ہی پاوا گا بالکل انتہائی اے خیر القلام مختصر یا کلام اسی اور بند اسی اگر ذوق کلام کا سلامت رہے آتے اللہ علی دنیا کی ہر مسئلے کے اندر اختلاف ہے کوئی ایسا مسئلہ نہیں جنہیں تے اختلاف نہیں میں تقریر کرتا میری تقریر تے دوسرے بزرگ یقین میں اختلاف ہو سکتا ہے ٹھیک ہے نا جی ایک ادیب تحریر کرتا ہے اس کی تحریر تے کئی مصنفین اختلاف ہو سکتا ہے ہر مسئلے میں اختلاف اٹھڑ کے اختلاف بیٹھڑ کے اختلاف کھاوڑ میں اختلاف چلنے پھرنے اختلاف پنجابی پنجاب کا پنجابی ہو جائے پٹھان پختون خاک اور خاک پشتو بولتے ہیں سندھی سندھ دے رہن والا سندھی بولتے ہیں کوئی مراٹھی بولتے ہیں سب تا انسان دا بولی بولنا ہے نا لیکن حضرت انسان سو مٹی وچ بنے ہے کہ بولن وچ کس طرح دا نہیں چلن وچ کس طرح دا نہیں کھاوڑ وچ نہیں پیوڑ وچ نہیں اللہ غنی کھاوڑ پیوڑ وچ اختلاف ہے چلن پھرن وچ اختلاف ہے گفتگو وچ اختلاف ہے عبادت یاد نہیں مولوی صاحب ساری تقریر تے چلدی ہے پر اختلاف ہی گل نہ کریا جے کوئی کسی قسم دی ایسی گل نہیں کری جتھے اختلاف پیدا ہوئے لوگ میں ہوں نا نہیں چلیا اختلاف وہ بندہ ملتا ہے جے پلے دلیل نہ ہوئے جڑا صاحب دلیل ہوئے وہ کبھی اختلاف تو ڈرتا بول اختلاف تو ڈرتا نہیں کس طرح تو اختلاف تو بچا دے اللہ دی وحدانیت تے اختلاف ہے مصطفیٰ دی رسالت میں اختلاف ہے صدیق اکبر دی صداقت تے اختلاف ہے عمر فاروق دی عدالت تے اختلاف ہے عثمان غنی دی صحابت تے اختلاف ہے حید کردار کی شجاعت تے اختلاف ہے حسنین کریم ہے تکی پھینوں کا ہے بھیتی شہادت تے اختلاف ہے اللہ غنی اللہ غنی آر امام دی امامت تے اختلاف ہے امام اعظم ابی حنیفہ دی فقہ تے اختلاف ہے عبدالقادر جیلانی دی غوثیت و قطبیت تے اختلاف ہے آر غنی دی ولایت تے بھی اختلاف ہے امیر علی گرامی انسان کے اندر ہر بات تے اختلاف ضروری ہے ہوتا ہے ہونا بھی چاہیے اگر اختلاف نہیں کھوتیاں بھی ہوئیں کھوتیا جی خلاف جاندے ہو بیٹھے ہو زندہ ہو اختلاف جیویں دا پاکستانی کھوتا بولتا ہے تسی سعودی عربیہ چلے جاؤ اوتھے دا کھوتا بھی اسے سپیرے جو کہ پاکستانی کھتا اپنے سپیرے جو بولے اور سعودی عربیہ کا کھتا عمران قیسی اور عبیہ پڑے یہ نہیں ہو سکتا میں دیکھے انسانہ میں اختلاف ہے گاواں میں اختلاف ہے جویں دا پنجاب دا کبا بولدا ہے کائی کائی کر کے انگلینڈ دا کبا بھی اس طرح ہی بولدا ہے نہیں کہ پاکستانی کبا کائی کائی کرے اور انگلینڈ دا کبا شیکسپیئر کی پوئٹریاں پڑھے یہ ہو سکتا نہیں ہر مسئلے تے ہر بندے نوں اختلاف ہے ہر بندے نوں اختلاف ہے میں جناب صدیق اکبر نوں خلیفہ تو بلا فضل سمجھنا ہوں کوئی نہیں بھی سمجھتا اختلاف کیوں جی جلدی سمجھ آ رہی ہے اختلاف ہے نا اختلاف تو دوڑ دی لوڑ ہے کوئی نہیں دنیا دی ہر مسئلے اختلاف
حق اختلاف نہیں دیکھو ایک چیز ہے جس دا نام موت موت تے کسے اختلاف بولو سارے موت تے کسے اختلاف میں میلاد دے صحابہ پڑھدا تاکہ جے میلاد تے اختلاف کیوں جی ہے تا كيان ميلاد اختلاف بيان شريطة نزل سي خانيا وينيان بيان نكبي اختلاف اينا اينا بس رئي و چھتس جن دے کسی نو کوئی اختلاف بول زارے جن نو کسی نو اس مسئلے تے اختلاف نہیں ساڈی فخر ہندوستان ہندی گل ہندوستان اتنے منن والے نے جتنے خدا نے ہر بندے دا وکھرا خدا ہے پانی دا وکھرا خدا ہے روٹی دا وکھرا خدا ہے بارش دا وکھرا خدا ہے ہر طرح ہر بندے دے کئی کئی خدا نے اتنے منن والے نے جتنے سارے بولے خدا نے جیڑا خدا دی پہچان نہیں کر سکیا اور ہندو بنیا وی منندا ہے ایک دیانے مرنا بولے ایک دیانے سارے بولے ایک دیانے مرنا یعنی کہ موت دا مسئلہ کسے نوں دے اختلاف میں فیصلہ بعد چل کے آیا میں تے تقریر کرا یقیناً صبح میری تقریر تے کئی نے اختلاف ہوئے جواب تو دے گا جو اپنے علماء کو بیٹھے گا سیکھے گا سنے گا پیار کرے گا سبحان اللہ سبحان اللہ ہے ہے والا مولوی دا 12ویں دی مٹھائی تے لگ رہے 11ویں دی کھیر تے لگ اور مولوی دی جوڑ کا دی رہ گئی 11ویں تے 12ویں جو کیسی آیا آدا جی کوئی کر سکدے بولو تو صحیح کہتے سیدھے سادے اگر کوئی بستر اٹھائے بستر چکی تو یا کرنگ ہو جا یا سراسر مول یا سراسر سنگ ہو جا کرنگی نہیں ہوگی جی میں مسئلہ شروع کیتا ہے جی جے کسی نے کوئی اختلاف ہے بولو کوئی اختلاف نہیں ذرا پیار نہ کہہ دو سبحان اللہ آہا ذرا محبت نہ کہہ دو سبحان اللہ اللہ غنی ذرا پیار دینا محبت رہا عزیز علی کلام خالق دو سما جل والا نے فرمایا اجے میرے پیچھے دو ساتھی میں سر میرے پیار والے کا محبت نہ قریب آ جان تے میں نے تھوڑی تکلیف نہ کی جاتی زیارت کی میں جانا میرے نیڑے ہو گئے دل میرے ہو گئے انہاں دی زیارت میں اچھی طرح کر لواں گا اللہ رب العالمین نے بڑی خوبصورت انداز فرما کو اللہ رب سمجھائے کا تو ہے ہر نفس نے میری گل سنیا جی ہوئے گجرات شہر دے رہنے والے ہو ایک علم آگہی دے شہر وچ رہنے والے ہو اور وائے آنے سنا دے سیر سایا رہنے والے ہو حضرت مولانا احمد یار خان ایمی رحمت اللہ علیہ دے دردو شراب تو ہور پین والے ہو اللہ اللہ قربان دے علم دے جام پین والے ہو ذرا میری گل بھی سنیا جی میں مولوی کوئی نہیں میں فقیر سنتا نیا گل فقیر دی سنتا نہیں رب محبت نال اللہ اللہ قربا جب رب قریب دی فرمائے دے کل نفس ذائقہ الموت ہوے گا میلاد تینو میلاد پاک دی سمجھ آئے گی اے گل ضرور آکھے گا آ میرا
ਸੋਏ ਤੁਸੀਂ ਵੀ ਸੋਏ ਅਸੀਂ ਵੀ ਆ ਗੱਲ ਹੀ ਅੱਖੀਆਂ ਦੀ ਪਈ ਦੱਸਦੀ ਏ ਰੋਏ ਤੁਸੀਂ ਵੀ ਹੋ
جان موت دے منہ اندر ٹوئے تسی وی ٹوئے اسی نہ میرا قصور ہے بابا نہ تیرا قصور قصور دا قصور ہے قصور قصور ہے قصور ہے قصور ہے ایدہ نگرانی اللہ اکبر میں اپنی گفتگو مدی طوال دے دیوا جانا اور سن لو ذرا توجہ کر اللہ اکبر سماؤ دے منظر ذرا سمجھ موت دا منظر سمجھ تے میلاد سمجھ آ جائے گی میلاد سمجھ آیا تے میلاد والا نبی بھی سمجھ جا جائے گا جدوں میلاد سمجھ جایا مصطفی سمجھ جا جائے گا جدوں مصطفی کریم علیہ السلام نو سمجھ جائے گا تو کامل انسان بن جائے گا مومن بن جائے گا عاشق بن جائے گا نبی کریم علیہ السلام دا تابع دار بن جائے گا مصطفی دا وفادار بن جائے گا ذرا توجہ کری اللہ کروا جا دی دانی گرامی اے عاشق وقت دے دامن میں جتنی وسعت نہیں میں سیر گفتگو کر سکا ذرا توجہ کری وادی فتح دے اندر خالق کائنات نے ذرا توجہ کریا جی خالق اندر سوال ہے اے بندہ دا چہرہ دے کے ڈر دیتا ون فجر دی پیشانی دے کے ڈوری مادا گل پسارو بابا تڑا دی اکھا دے کے ڈوریا اللہ اللہ قربان جاوا وما ینت گوئے الہوا ان ہو الا وحی یوحا جے تو تک دے کے ڈوریا اللہ کریم نے اپنے محبوب بندے دی زلفا دے کے ڈوریا یا شیر دا شیرا دا چہرہ دے کے خالق اکبر نے اپنے محبوب نو وادی فتح دے اندر ٹوڑیا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بڑی شان دی زندگی نبی کریم علیہ الصلوۃ والسلام دی 40 سال دی زندگی حضور 40 سال دے ہو گئے اللہ کریم فرمایا پیارے حبیب اے رب جلیل فرما اٹھو لٹان والے رب دا قرآن کس طرح سن سکتے قبلہ شاہ جی اللہ قرآن جا رحمت دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم حسنین قریب ہے تنگے بین طائر دنا نہ جان زالا دے بابا کعبے دے کعبہ اٹھ کے کھڑے ہو گئے میرا رب دے میں نے قرآن سنا نبی صاحب ایک پتھر دی سل سے کھڑ گئے آپ نے فرما لوگوں پتھر مارے سر تو لے کے کدو میں مبارک لگ نبی کریم علیہ الصلوۃ والسلام زخمی ہو جانے سن حضور فرماندے سن والا یشرک بعبادت رب ہی احدا میرے اللہ دی عبادت دے اندر کسے کہے نو شریک نہ کرو کافر پتھر مارن صحیح دعا دیون کافر پتھر مارن صحیح دعا دیون اے کریم نہ بندا تے کی بندا دودھ پی کے پاک حلیم دا اے حلیم نہ بندا تے کی بندا اپنی گل بھی سنانی ہے جگا کے اٹھے ہوئے
وقال لك ان تتحدث عن
آج بوٹھے ویکھ لے اگر تو پیار کردا وفا کردا نا علماء نال اج ترا اے حال نہ ہوندا اج تیرا تیرا او بولو رنج ہو گئے ہو ناراض ہو گئے ہو بیٹھے ہو تیرے تے میرے کریمہ کا جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ابو جہل بت چاکے مکے دے بازار چاؤ اکھڑ گا او مکیو ویکھو اے او میرا بت بولدا او میرا رب گلا کرتا لیا کے بازار دے وچ سن سن اونے بت دی پا دتا تے تیرے تے میرے اکھل سنیا بھیجیا پا پھر کر گلا ساڈے رب دا ساڈا رب وی ہن بولدا کی رولا پائی آئی اکے میرا رب گلا کرتا فرما پھر کہ بولے ابو جہل نے کیا بول نہ بولے نہ بولے ابو جہل نے کیا بول نہ بولے جیسے تسی نہیں بول سے ایویں ابو جہل دا بت بھی نہیں بول سکتا ابو جہل کا بول میرے کریم سامنے آئے آپ نے فرما بولا بولتا کیوں خدا دی عزت دی قسم بت بولن لگ پیا بت گلا کرن لگ پیا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا بول بولدا کیوں نہیں بت بولن لگ پیا تے بول کے پتہ کی آکھدا ہے آجا بکیو او متنبیو ہاشمیو اینو من لو چنگے رہ جاؤ گے چنگے رہ جاؤ گے جو کریم آقا علیہ السلام دے بارے بت نے گل کیتی مکیو متنبیو ہاشمیو کرشیو او تمیز تے دوہرا والیو مدینہ جان والیو اینو من لو چنگے رہ جاؤ گے ابو جہل چڑھیا غصہ بت نو شروع کر گئے پٹ کے زمین تے مار کے آکھن لگا پتے دا پھیڑا نکلے کل میرے نال سہے اج ویدیا محمد دے نال نبی دا اشرار بڑھتا گیا کافرہ دا انکار نبی آکھے مان لو میرے رب نو تے کافر کیا تے سر اسی مننا نہیں علی دا نگر میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرما مان لو میرے رب نو کافرہ دا انکار بڑھتا گیا میرے کریم آقا علیہ السلام دا اشرار بڑھتا گیا آخر کار نبی کریم علیہ السلام اے ہاتھا حرمل کھڑے ہوئے سان آپ اللہ دی وحدنی یدی گلہ پہ کرنے سان اے کوڑو ابو جہل گزریا انہیں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی طرف تنزل مشکل آ کے ویکھیا ایک مسکرانا ایک مشکلانا تکبر نہ ہاں تکبر تنزیہ ایک ہوندا مسکرانا محبت تنزیہ مشکل آیا ابو جہل علی دا نگر میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام اللہ ویکھ ابو جہل مشکل آیا تنزیہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے دیدے نال دے نیں تے گل بڑی بھاری اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم رضی دا خاطر ہوئے عرض کی دیوال جو تیرے بلے بلا رہے ہو اے کافر اور تردیا ہس دے نے میرے تے آواز پار تائی مدنی غم نہ کر یا اللہ کیوں نہ گھر فرمائی نہ گلا تو سوئی علم اوتا اے مردے توجہ کری اے مردے تیری نہیں سن دے اے مردے تیری نہیں سن دے موتا مطلق تے
موتا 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 جن دے دل دی دھڑکن رک جائے جن دی نبض کھڑی ہو جائے اشیر مزا کی ان دی تا 70 ٹوٹے نے قران کہہ رہا ہے زندہ ہے ایک ٹردا پھردا قران کہندا مردہ ہے قران کی کہہ رہا ہے قران کی آکھدا ہے مومن ہن اپنی ظاہری ٹردے پھردے نے ویکھ کے مننے کہ قران دی مننے مومن قران دی مننے گا کیوں کہ مسلمان دے اپنا دل و دماغ اللہ دے قران نو دے چھڑے اسی قران دی نظر وچ بولا کے قران دی نظر وچ ویکھا جو قران آکھے او مولا دے جو قران آکھے گا او سنا گے جو قران کہے گا او اللہ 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 دل وچ وڑ گئے جدو ابو جہل نے من وچ وڑ کے ویکھیا مصطفی دی خطاری نکلی مصطفی کریم علیہ الصلوۃ والسلام دا خطار نکلیا حمزہ دے من وچ وڑ کے ویکھیا اے کملی والے دا وفادار نکلیا تینوں پتہ لگیا موت و حیات کس چیز دا نام ہے علی دا نے گرامی اگر مصطفی دا خطار ہوئے او ٹردا پھردا وی مردا اگر محمد دا وفادار ہوئے ستر ٹوٹے ہو جان او ٹکڑے ہویا وی زندہ ہو جاتا جے تسی چاہندے ہو کہ اسی زندہ ہو جائیے جے تسی چاہندے ہو کہ اسی زندہ ہو جائیے مرن تو بعد وی تے پھر آؤ وفادار مصطفی سبحان اللہ تساں ویکھیا ہے تساں ویکھیا ہے کہ تھوڑی جی زندگی ہے اور تھوڑے جے گئے وچ ایک ویل چیئر تے بابا ان بابا خادم حسین رضوی آکھدے سبحان اللہ نہ انو کوئی جاندا سی نہ انو کوئی پہچاندا مولوی سی آ مولوی دی طرح جد اٹھیا مصطفی دی وفاداری دا قلم لے کے دنیا تے چھا نہیں سی گیا او بولو تے صحیح دنیا تے چھا گیا خدا دی عزت دی قسم اے اگر اے تے گل کرا تے سر مبارکہ دے گے جدوں تک ویل چیئر تے رہیا اے او غریب او مجاہد دی جدو دنیا تو گیا ہے نا مینار پاک دا جنازہ پڑھیا نا او تو امیر المجاہد دی نہیں سی او تو وقت دا امیر المومنین پھر لگا اے عزت کتھوں دی مصطفیٰ دی وفاداری میلاد پاک دا مفہوم مفہوم مقصد ہے کہ مصطفیٰ دے وفادار بن اے محبت دے سارا دے جیتا دے انج گل ہے نا انج گل ہے سبحان اللہ اتنا خرچہ بھی تسا کیتا اے سارا کچھ تسا کیتا لنگر بھی تسا پکایا ہے تے محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائے دے نے کہ نماز میری اکھا دی ٹھنڈ ہے تے نبی دی اکھا نماز پڑھ کے ٹھڈیاں نہیں کرتے میلاد کر کے پتہ کیا سکھی جی کرتے
سبحان ایک بندہ نماز نہ پڑھے اب مولوی صاحب علماء کرام بیٹھے نے پوچھ لو جے میں جھوٹ مارا دے ایک بندہ ساری رات نفل پڑھدا رہے فجر دی نماز نہ پڑھے اونوں رات دی نفلیاں دا ثواب نہ ملسی ہیں فرض تے طارق دا نفل قبول نہیں ہوندا انج گل نہیں ایک بندہ سارا سال روزہ رکھے اگے میں سارے سال روزے رکھنا تے میں رمضان تے جی رکھدا اونوں سارے سال روزے دا ثواب نہ ملسی بولو تے صحیح جس چیز نے نبی دے کا ٹھڈیا ميلاد والے آقا دے نال وفا کردے ہاں تے کتنی سونی موت بولو تے صحیح حضرت اوتا میدان میدانی ہو نبی کریم نے کی فرمایا حاضر میں یشتری ہے ایک تواڈے پتا جڑا میرے نال سودا سودا ایک اٹھیا حضرت زیاد بن ثقل رضی اللہ تعالی عرض کیتی یا رسول اللہ لبیک یا رسول اللہ فدا کا بھی امی یا رسول اللہ میرے ماں باپ تیرے تے قربان ہو جان میں حاضر ہوں آپ نے فرما پھر اوپر جا کے لڑ لڑ کے مر جاتے مر جاتے سبحان اللہ اوپر جا کے لڑ لڑ کے مر جاتے مر جاتے کوڑو کسی نے کیا کہ مر جانا فرما نہیں دنیا مرے گی جڑا ساڈے تے مریا کدی مرتا نہیں مر کے زندہ ہو جاتا ہو یا شکر لڑیا جوان زخم دل چور چور جدو جنگ دا ماحول ہٹھا ہوندا ہوندا رہیا کدی شکست کدی خطا کدی شکست کدی فتح اس طرح اج میں بھائیوں دا ماحول رہیا کافر چلے گئے تیرے دے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا پتہ کرو اے اور دا جن نے میرے نال سودا کیتا سی جن نے میرے نال سودا صاحب نے عرض کی یا رسول اللہ میدان دے فلانی طرف زخموں دے نال چور چور نبی صاحب نے فرمایا میں اوتھے نہ چلو ذرا محبت رکھی سبحان اللہ حالانکہ نبی حکم کرتا صحابہ اٹھا کے آپ کو اپنے قدموں سے لے نبی صاحب نے فرمایا وہ میں نہیں چلو جتھے میرا عاشق عاشق اے دے موت دا وقت اے فرشتہ سینے تے بیٹھا اور روح قبض کرنا واسطے جت بن کے پتہ کی آندا دو گھڑیاں رک جا نی تقدیر سانو لگیاں تو اپنے عاشق نے ویکھیا آخری سال نبی سرانے دے سرانے پتہ کی فرمایا اپ فرمایا تے میرے نال سودا کرن والے ہاں کچھ منگ لے منگ لے سبحان اللہ او میرے نال سودا کرن والا کچھ منگ لے مرید دا وقت نزا آوے پیر سرانے تے کھلوتا ہوے مرید دے مرن دا وقت آوے نوشو گنج بخش قادری سرانے کھلوتا ہوے سلطانی دی موت دا وقت آئے سلطان الفقر سلطان باو سرانے کھلوتا ہوئے سیالوی دا وقت نزا آئے پیر سیال سرانے کھڑا ہوئے گوڑے گوڑے بھی مرن لگے گوڑے دا نوشو آن کے سرانے کھڑا ہوئے او کی ہو جی آئے اندے سرانے خدا دی خدای دا بادشاہ کھڑا ہوئے اے جب کیا کھڑا ہے میرے نال سودا کی تے کو جو مانگ لے نبی سے فرما میں نہ سودا کیتے کو جے کو جے اک پٹی دا عاشق لے چہرہ مصطفی تے عرض کی دی آقا اپنے قدم ہیں شریفین تے کہ بین طاہر ہیں تے کو نبی صاحب نے دوویں قدم مبارک اگے کیتے عاشق نے سارا اپنا مصطفی دے قدموں دے وچ رکھیا اک نبی دے چہرے تے ٹھڈا کیا صاف ہویا نال ہی مصطفی دا عاشق ٹھڈا سیدھ ہو گیا سبحان اللہ
ایک بولیا سے بولیا کیا جا جلدی سی اے زیاد نبی شیرانے کھلا دی پیادا جی کوئی مانگ لے جنتی مانگ لے آپ نے فرمایا چل چوک گھر چوکیاں گلا نہ کر تینوں نہیں پتہ بڑی بڑی نظر یا رسول اللہ کی تھو تھوڑی آپ نے فرمایا نو پتہ سی ایک ویڑا ہونا ہے ایزا زلزلہ دل ارض زلزالہ واخرج دل ارض اسکالہ جدا زمین خبرہ دے رہی ہے ایک نہیں ہوتے ہو رہی ہے یا جدو الہاں و متقاصر حتی زرکم المقابر جدا کپڑا پھٹڑ گیا مردے بار ہو گئے اور کوئی کتھے اٹھے گا کوئی کتھے اٹھے گا میں جدو اٹھا گا محمد تے موت ہے یہ مصطفیٰ دی محبت ہے اور کسی عاشق دی بڑی خوبصورت گل لکھی دی اون دا پانی زم زم دا پی دے کوئی زم زم دا پانی مصطفیٰ دا اور مردہ میں خدا دی عزت قسم مردہ دی قبر وچ بھی زندہ ہوتا ہے تو باب خادم رضوی دی قبر دے جا کے لبیک دا نعرہ مار یہ قبر وچوں آواز نہ آوے لبیک دے نعرے دا جواب نہ دیوے قیامت والے تیارے میرے کیلے باندھو سبحان اللہ وفادار محمد مرتے نہیں ہمیشہ زندہ ہو آؤ وفادار مصطفیٰ آؤ رسول اللہ دی آل نال نبی دی اصحاب نال پیار میں نے محترم نے کیا تھی کہ میلاد پاک بھی ہوئے نال دوسرا شان صحابہ بھی ہوئے شان اہل بیت بھی ہوئے میں کیا کہ کشن کی رہ جائے دی بچے دی تھی موضوع وہ چھیڑنے کے موت حقیقت ہے میلاد کا پیغام سمجھو کہ مر جانا ہے پر جڑے مصطفیٰ دے ہو کے مر گئے نہ کہ قبراں وچ زندہ ہو دو بچے دی محبت دے طرف نہ گل کر حضرت سیدنا جناب سلیمان علیہ السلام اللہ دے بڑے پیارے نبی روح زمین دے بادشاہ ہوئے حضرت سلیمان علیہ السلام نے فرمایا ملکہ بلقیس دا تخت تے ہونا تے ہے کوئی تواڈے وچ جڑا لے کے آئے کسے گھنٹا کسے دو گھنٹے کسے دیہاڑی آخر کار سارے سے نیوے کیتے جنہ دیواں نے حضرت سلیمان علیہ السلام دی بارگاہ وچ بندہ بیٹھا سی جن دے کول کتاب دا علم اٹھ کے کھلو گیا اونے آکھے اے کیڑی ایڈی گل ہے حضرت اکھ بند کرو تے کھولو تخت تہاڈے سامنے ہوے حواج نہیں اڑدا کئی کوٹھیاں دے وچ کئی تالیاں دے اندر اسی ہتھ لمبا چالی ہتھ چوڑا ہیرے لالو جواہرات سچے موتیاں دا مرصع سونے دا بنیا ہویا بڑا بھاری بھرکم تے اوندے چوکیدار جنات تے او تے انسان تے اللہ والے کیا کیا بے سرکار اکھ بند کرو تے کھولو تواڈے سامنے ہوے صاحب تفسیر لکھ دے کہ جدو حضرت سیدنا سلیمان علیہ السلام نے اکھ بند کی تھی نا قیاس بن برخ نے اتنی گل کی تھی سی تخت سامنے آ زمین پھاڑدا ہویا جدو رب دا قرآن پڑھیا تو بڑا لطف آیا کہ واہ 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 سلیمان نبی دی بارگاہ چھان والے ولی دی شان بڑی عصمت یار کیا رسول اللہ دی بارگاہ وچ بیٹھ والے دی بھی کوئی ایہی شان دا بندہ ہے امام جلال الدین سوری امام عبد الرحمان صفوری رحمۃ اللہ علیہ زاد المجالس جی توجہ ہے میں تقریر ختم کر دتی ہوں کہ تواڈی محبت بات کر سبحان اللہ آپ نے لکھیا کہ ایک مائی نبی صاحب دی بارگاہ وچ آئی تو نے آکھیا سونا نبی میں گراتی بڑا ڈرونا جا خواب ویکھے کی ویکھے
کہ میرے گھر کھجور دا درخت ہے درختے آدھی انہری آئی او مٹھو پٹیا نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرما بی بی تیرا خاون گھرے کے بعد عرض کی حضور خاون تباہ فرما قال ان اللہ و ان الیہ راجعون پھر فوت تو صبر کر اور ان پتا سی نبی دی زبان لگی جھوٹی دا ہو سکدی نہیں اور ہوندی باہ نکل باہ جیندا خاون مر جاوے تے ہونا چاہیدا نہیں تے روندی سی تے ٹھیک رو رہی سی نبی دے در رحمت تو نکلی تے روندی جاندی اے اگو ایک نبی دے قربان والا ہوندا سبحان اللہ انہیں ویکھیا انہیں فرمایا ہوئے میرے محبوب دی دہلیز اور لوکی روتے ہو دنے تو ہستے جاندے نے تو کون ہے جڑی نبی دے منہ تو روندی جاندی جدو نے پوچھا تے کیوں روندی جانی تے بڑی سیانی صحابیہ سی انہوں پتہ سی مصطفیٰ کو بہن ہوا جیڑی گل نبی دے منہ نکلی ہے جھوٹھی ہو بھی نہیں تے جیڑی گل اے دے منہ نکل جانی ہے جھوٹھی ہو بھی نہیں ہو آکھڑ گئی ہوے نہ تے پچھلی گل ہی نہیں کرن آکھڑ گئی تے میرے پیر بھائی تو سب مڑ میرا کیڑے روڑ دا علاج کر لے آپ نے فرما بی بی دس دے میرے واسطے جو ہے تیرا علاج ضرور کراں گا بی بی کہن لگی دعا کر دے میرے پیر بھائی میرا خامد وچھڑ گیا او مل پائے تاجدار صداقت جناب صدیق اکبر نے فرمایا بی بی جا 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 گھر چلی جا تیرا خامد آ جائے گا میں خدا دی صدی قسم ہے ابو بکر نے فرمایا جا جا گھر چلی جا آ جائے گا تھلے بھی جا جا ہو رہی ہے اوتے بھی جا جا ہو رہی ہے قدرت یار عزرائیل جی رب جلیل فرما روح واپس کر گیا یا اللہ ماجرا کیے فرما محمد کو پیر والا کہہ رہے ہیں جا گھر چلی جا تیرا خاوند آ جا پھر کہنا پڑے گا بندے رب دے اور دعا کر کہے تقدیر بدل دے دے تقدیر بدل دے دے ایسی تائیدار صداقت شاہ شاہ حضرت سیدنا مولا کائنات علی علیہ السلام آپ دے گواہ دے محلے چ میاں بی بی آپ سے لڑ دے اے ویکھو نبی کو بہن والے دی شان ابو بکر دی عصمت اور مولا علی دی حسن پاک نے بھیجیا میاں بی بی بلا کے لے آئے آپ نے فرما کی ماجرا ہے تسی میاں بی بی آپ سے لڑ دے کیوں اور نرس کی دی سرکار ساڈا عقد بھی ہوئے اسی شب زفاف بھی نہیں بنائی آپ سے نفرت حد چٹی مولا کہنا اسلام نے فرما کاکا جی میرے مولا فرما کمرے تو باہر چلا جا لڑکا باہر گیا حیدر کرار نے فرمایا آپ نے فرمایا کاکی اے لڑکی جیڑی گل میں تن پوچھا سچی سچی کرے گی انہیں آپ کی آلی میں چھوٹ مار لیں گی یہ کوئی اگے پیچھے ہوں گی تیری بار کوئی تو چھوٹ نہیں ماریا جا سکتا آپ نے فرمایا تو بدکاری کی تھی کہ ہاں فرما پھر تو حاملہ ہو گئی کہ ہاں فرما پھر تو اپنی ماں دے نال جا کے بچے نو جنگل وچ جنم دیتا اچھا جیا دیتا تے اپ نے فرمایا اوتھے بچہ رکھ کے تو پیچھے مڑی فرما بچے نو کتا پیا ویکھو علی دی نظر دا کمال دی علی دی نظر کتا پیا حضور پیا فرما تو وٹا چک کے کتے نو ماریا یا علی ماریا فرما کتے نو نہیں سی لگا بچے دے سر وچ لگا اگے آو فرما تو دوپٹا پھاڑ کے سر تے پٹی کیتی اگے جی کیتی آپ نے فرما کاکا اندر آ جا اے تیری بیوی نہیں تیری ماں ہے تہاڈے اندر نفرت رب نے اس واسطے میں پوچھنا وا جدو علی دی نگاہ دے اندر کسے دا گناہ تے ثواب نہیں چھپ سکدا پھر نبی دی نظر وچ کیویں کوئی چھپ سکدا ہے برادران اسلام میلاد پاک حضور سید علیہ السلام میلاد پاک دا جڑا مفہوم ہے اور جڑا میسج پیغام ہوئے
ساڈا سب کچھ سرکار تے قربان ہے جی نا نیند قربان کر کے بیٹھے ہو وقت قربان کر کے بیٹھے ہو ٹھیک ہے نا جی لہذا تسی نبی واسطے تھوڑا جا وقت کڈیا کرو نماز پڑھ لی کرو زیادہ نہیں تے کم از کم 11 مرتبہ درود پاک ہر نماز تو بعد اپنے آقا مولا سسوں کی بارگاہ میں پڑھ وفاداری مصطفیٰ بڑھتے ہو دنیا بھی سونی ہو آخرت بھی سونی ہو جناب مولانا محمد طاہر صدیقی صاحب رضا مائی نے ایک سوال پوچھتا ہے کہ کیا وہابی اور دیوبندی کا نماز جنازہ پڑھنا جائز ہے اچھے کہ ہر وہابی پورا وہابی نہیں ہر کٹڑ وہابی تے نہیں ہوندا اس دل دے بڑا مسئلہ ہے کہ آیا کہ